لاہور وچ ہوئے بم دھماکے اندر دو شہادتاں سنے 28 جیاں دے زخمی ہون دی تصدیق ہو چکی ہے۔ اس دھماکے نے جتھے پورے ملک نوں سوگوار کیتا ہے، اوتھے ہی ایہہ سوال وی چکیا ہے کہ اتگردی دی جس لہر نوں ساڈے سیکیورٹی اداریاں ہزاراں جاناں دی قربانی دے کے روکیا سی، کی اوہ دوبارہ تے سر نہیں چک رہی؟ یا اللہ، بہت آگ لگ گئی ہے، بہت زیادہ آگ لگ گئی ہے، لوگ زخمی ہو رہے ہیں بہت یہاں پر۔ اوئے ہوئے۔ پچھلے دیہاڑے شیخ رشید ہوراں اسلام آباد وچ پولیس اتے فائرنگ دے معاملے نوں وی خطرے دی گھنٹی قرار دتا سی۔ لاہور دھماکے توں بعد ادارے اپنی تفتیش دا دائرہ ودھا رہے نیں۔ امید ہے کہ بہت جلد اوہ سبھے کڑیاں وی سامنے آ جان گیاں جیہڑیاں اس اتگردی دے واقعے نال جڑیاں نیں تے اوہ مکروہ کردار وی اپنے انجام نوں پہنچن گے جنہاں قیمتی انسانی جاناں نال کھلواڑ کر کے امن برباد کیتا۔